أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حاضرین مجلس السلام علیکم استاد ہونی معاشر دے وچ اے جڑا بڑا پروگرام کیتے میں سمجھنا کمال ہے یار ماتھے دی میں استاد ہون دے کٹ دے تے قتل کے من موہن من ٹھار دا کٹھے عرفاں من موہن من ٹھار دا کٹھے بے شک پریم پیار دا کٹھے فوکا جل کے جھمرا ماروں خوب لطیفہ یار دا کٹ ہے واہ شکریہ سن تاں اپنا تعارف ہاں واسی فکر دی نگری دا تیری دل پر سوچ سیانی ہے ہاں واسی فکر دی نگری دا تیری دل پر سوچ سیانی ہے تکو کاوڑ وچ جان دے کھنا تھی وینا پگھرو پانی ہے اور نیمی خواب میں پورے دیکھ سنگا ای حال جوانی مانی ہے کوئی فوق جے میرا پوچھن کرے میرا شار سجان نتکانی ہے مہربانی باندے تو نال ہمیں تو نے پا ہمیں محسوس تھیندہ ہم سیرے وچ تو نال ہمیں تو نے پا ہمیں محسوس تھیندہ ہم سیرے وچ جے رس گئی تاں لدھنی دے پیوں اساں دل بار دھوڑ دے ڈھیرے وچ اور کوئی جہا نہیں ساکوں جہا دے دی تو جہا دے اپنے پیرے وچ اے حال ہے فوق نہ کھیڑے دا نہ ترین وچ ہیں نہ تیرے وچ مہربانی سائیں حکمہ نظم لکھمی آزاد جن عنوان مشہوم تھی وہ ہے کہ ابا غربت کیڑی شے ہے ابا کیڑی چیز امیری میں تو میرے تری سالیں دی تھی جو پوچھے حال سناواں پھلی پھلی گال دساواں میرے سامنے بہ کے آخس تیرے ہاتھن چھالو چھالے چٹے کپڑے کالے کالے تیرے پیریں جوتی کائنی دیکھ ہاں چاچا رحمت اللہ کنجھے سونے کپڑے پہندے چمک دی شمک دی جوتی لیندے اون دے ہاتھ لشکارے دینن دھی کو چوم کے سینے لا کے تیول جھولی دے وچ پا کے اے کو جائے کھم سنہ بچڑا جیڑا چاچے رحمت کو لے او کو لوگ امیری اہدن جیڑا پوچھی غربت کیا ہے او ہے تیرا بابا جانی او ہے تیرا بابا جانی فوق صاحب واسطے بھائی تاڑیاں مڈے سجڑو کالا